اچانک میرے پیغمبر دے بیندیا حضرت ابراہیم دنیا تو رخصت ہو گئے نے تے میرے نبی دیاں اکھاں وچوں آنسو برس جاندے نے اللہ میری آنکھاں پڑھ دے انا للہ و انا الیہ راجعون اللہ ایک صحابی کہہ لگے اللہ دے پیغمبر ساری زندگی سانو صبر دیاں تلقیناں کرن والے ہو اج تواڈے تے دکھ آیا اولاد دا غم تواڈے کولوں برداشت نہیں ہویا اج تسی وی ٹہ پیو اج تواڈیاں اکھاں وچوں آنسو نکل گئے نے میری آقا فرماندے نے میرے صحابیو سنو پیغام نوٹ کر کے لے جاؤ اللہ اکھاں وچوں آنسو نکلن دی گل کوئی نہیں ہے تے رحمت دے آنسو ہویا کردے نے رونا پٹنا کرلانا چیخنا زبان وچوں جاہلیت والے جملے استعمال کرنا سینہ پٹنا بالا نو نوچنا عجیب طرح دیاں گلاں کرنیاں اج تیرے معاشرے دے اندر تو سب ویکھے آوے حضرات دی وقار کو فوت ہو جاندا ہے اور عجیب طرح دیاں ماتم کر دیاں نے اور عجیب طرح دیاں وعدہ نکال دیاں نے میرے محترم بھائیو شریعت اسلامیہ نے اس چیز تو منع فرمایا وے اللہ پھر میں ابتدا دے اندر محبت دا ترانہ جو پڑھنا چاہنا وا مائی آمینہ دا جلالے ساری دنیا چو بے مثالے اچھا بھائی پہلی باری میں تواڈے پنڈے چایا وا مینوں انج لگ رہا تسی بڑے جلسے سندے ہو بڑے ذوق والے ہو بڑے شوق والے ہو ایڈے شوق والے ہو اجے جملہ پورا نہیں ہوندا سبحان اللہ کہہ رہے ہو اللہ جاندا تہاڈی محبت ہے اے تہاڈا بڑا پیار ہے اج پتہ لگ جائے گا میں مہمان ہاں مسافر ہاں انشاءاللہ دعاواں بھی کراں گا اللہ سونیا اج جڑا سبحان اللہ کہے اللہ اسے مہینے انہوں بیت اللہ دی زیارت نصیب کر دے اللہ مائی آمینہ دا جلالے ساری دنیا چو بے مثالے اوہ گل مقدرہ دی کی سناوا آکے غلیمہ میں واری جاوا آکے غلیمہ میں واری جاوا کیوں سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا چو بے مثالے مائی آمینہ دا جلالے ساری دنیا چو بے مثالے آقا دا نام ہے سارے محبت نال درود پڑھو حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان پیا کر دے پہلا پارا حضرات دی وقار سورہ بقرہ دوسرا پارا تیجا رکو شروع کندہ پیاوے اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین اللہ اکبر اللہ فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا استعینوا فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والو اپنے آپنو مومن تے مسلمان کہنے والو فرمایا استعینوا اللہ فرماتے ہیں میرا سونا پیغمبر دکھی بندیاں نو کہہ دیو پریشان لوکاں نو کہہ دیو فرمایا جدو دکھ آنا مدد مگنی تے کائنات دے رب کلو مدد منگنی ہے اللہ جدو پریشانی آئے مدد کدے کلو منگنی ہے
اور جدو ٹینشن آئے رب کے پکار کرنی ہے اللہ اللہ جدے تو علاوہ الہ کوئی نہیں جدے تو علاوہ مشکل کشا تے حاجت روا کوئی نہیں مالک دے در تے آئے ہو تے انجا کی آکھیا کرو اللہ میں دکھیا پریشانا اللہ میں تیرے در تے آ گیا تیرے کلو مانگ کے جاوا گا تے آ کر کے آکھیا کرو کس سے مانگے کہاں جائے کس سے کہے اور دنیا میں حاجت روا کون ہے اور دنیا میں حاجت روا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کے تیرے سوا کون ہے تیرے بندوں کے تیرے سوا کون ہے اور کون مقبول ہے کون مردود ہے بے خبر کیا خبر کہ تجھ کو کیا کون ہے جدو پریشانی آئے مدد رب کو مگنی ہے آگے فرمایا بالصبر والصلاۃ فرمایا ایک تے نماز پڑھنی ہے تے دوجا صبر کرنا میں حضرات دی وقار جیسی نماز بھی چھڑ گئے وا صبر بھی چھڑ گئے وا آئیے صبر کیجئے اللہ اللہ جڑا بندہ جدو پریشانی آئے نا جدو تکلیف آئے نا جڑا بندہ صبر کرے گا اللہ پاک کیسے لوکانوں کی عطا فرمائے گا فرمایا ان اللہ مع الصابرین فرمایا میں کائنات دا رب ایسے لوکا دا ساتھ دے گا آج بندے نو دکھ آئے پریشانی آئے ٹینشن آئے بندہ پرا کل جاندہ ہے او پراوا میں نو 10,000 روپیاں چاہی داوے ایک وری پرا گل سنے گا دوجی وری سنے گا تیجی وری اپنا دروازہ بند کر دے گا اپنا موبائل آف کر دے گا او کہے گا پراوا تیرا کام بن گیا وے اور دکھا ویلے سکے پرا چھڑ جاندے نے اور دکھا ویلے ہمسائے چھڑ جاندے نے دکھا ویلے دنیا والے چھڑ جاندے نے آسمانہ تو وعدہ دیے میرے بندے اور جدو پوری کائنات تینو چھڑ جائے گی وہ دو بھی میں تیرا ساتھ دے گا پر شرطے وے صبر کرنا پوے گا صبر کرنا پوے گا آج بے صبری بڑی ہے آج برداشت ختم ہو گئی ہے اور بندہ بے صبری دے پیچھے پرانو قتل پیا کر داوے اپنی بیوی دا قتل پیا کر داوے اپنے بابے دا قتل پیا کر داوے میرے محترم بھائیو سیانیاں نے گل کیتی ہے صبر دا پھل بڑا مٹھا کھویا کر داوے پر صبر کرو تے سینا ویکھیا جے کائنات دا رب پھر تانوں پھل عطا کرے گا اللہ دے قرآن دا دوسرا مقام ہے اللہ پاک اپنے مومن بندیاں نو بڑے انداز نال ازمایا کر داوے بڑے بڑے طریقیاں نال ازمایا کر داوے بندیاں تے کئی رنگ اندر کئی انداز اندر دکھ تے ستم آندے نے اللہ دا قرآن فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف اللہ فرماندے نے میں کدی کدی اپنے مومن بندیاں نو خوف دے اندر مبتلا کر کے آزمانا وا والجوع کدی روٹیاں دے کے آزمانا وا والجوع کدی روٹیاں چھین کے آزمانا وا کدی دولت دے کے آزمانا وا کدی لے کے آزمانا وا کدی بنگلہ دے کے آزمانا وا کدی لے کے آزمانا وا کدی کاروبار دے کے آزمانا وا کدی کاروبار کھو کے آزمانا وا کدی گڈیاں دے کے آزمانا وا کدی گڈیاں چھین کے آزمانا وا فرمایا کائنات دے لوگو والجوع ونقص من الاموال کدی مال دے کے آزمانا کدی لے کر کے آزمانا وا والانفس کدی تیاں دے کے آزمانا کدی پتر دے کے آزمانا وا کدی تیاں پتر والا میوہ لے کے آزمانا
آزمانا وا اگے فرمایا وسمرات کدی پھل دے کے آزمانا وا کدی لے کر کے آزمانا وا ایک سال گندم بڑی ہوئی ہے دوجے سال اگ لگ کے سڑتے جل گئی ہے ایک سال بڑی پرافٹ آئی ہے دوجے سال کچھ بھی نہیں پرافٹ آئی اللہ فرماتے نے جڑا بندہ اللہ او دیتے دکھ آئے کئی طریقے نال اے ساری آزمائشاں نے ایک اور گل یاد رکھے جے میرے محترم بھائیو بزرگو بندہ منصب دے لحاظ نال جڈا وڈا کھوئے گا رتبے دے لحاظ نال جڈا وڈا کھوئے گا اوڈی وڈی بندیاں تے تکلیف آندی ہے اوڈی وڈی بندیاں تے آزمائش آیا کر دیے اللہ فرماتے نے کائنات دے لوگو جیڑا بندہ انہاں ساریاں دکھاں تے پریشانیاں تے آزمائشاں دے ویلے صبر کردا وے اللہ سونے ایسے لوکاں نو کی عطا فرمائے گا فرمایا وبشر الصابرین فرمایا کل قیامت دا دن ہوئے گا میں رب دیاں عدالت ہوئے گی ایسے لوکاں نو صبر دے بدلے خوش خبری دے واگا خوش خبری اے کائنات دے لوگوں صبر کرو گے صبر دے بدلے کائنات دا رب توانو جنت الفردوس دا داخلہ عطا کر چھڑے گا کیوں جی سودا سستا ہے کہ کوئی نہ اوہ صبر تسی کر لو جنت دی بشارت رب دا قرآن سنا رہی ہے اللہ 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 دے قرآن دا تیسرا مقام ہے جدو بندے تے پریشانی آئے زبان ویچ جملہ کڑا کھونا چاہی داوے صبر کیویں آئے گا اللہ اللہ آگے کہنے کاری صاحب مولانا صاحب صبر ہندہ کوئی نہیں اللہ اللہ جذباتی بڑھاوا خون گرم بڑھاوے آؤ میں تو نسخہ دس کے جاوا اللہ فرما دینے الذین اذا اصابتکم مصیبہ فرمایا جدو توڑے تے مصیبت آئے فوری زبان میں جو جملے پڑھو نا اے نہیں آکھنا ہائے مر گیا ہائے لٹیا گیا ہائے ککھ نہیں رہ گیا ہائے شالہ انج نہ کھندا ہائے خائے دے انج دیاں گردانہ نہیں بننیا میریاں ماما پہنا پردے دے اندر بیٹھیاں نے اے نہیں کہنا انج نہ کھندا تی انج کھو جاندہ انج کھندا تی انج نہ کھو جاندہ نانا میری او پہنو میری او ماؤ انج نہیں کرنا مصیبت بھی رب دی طرف آندی ہے تے فوری طور تے زبان میں جو کہنا وے انا للہ و انا الیہ راجعون اللہ جی میں تو راضی ہوں میں راضیا اللہ تکلیف بھی تیرے طرف آئی ہے اللہ پریشانی بھی تو ٹالنی ہے تے جڑا بندہ صبر کرے گا اللہ پاک کیسے لوکاں نو دنیا اندر انعام کی عطا فرمائے گا اللہ دے قرآن دا چوتھا مقام ہے فرمایا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ وَأُولَئِکَ هُمُ الْمُغْتَدُونَ فرمایا کائنات دا رب ایسے صابر لوگاں دی اوپر اپنی رحمت نازل کر چھڑے گا اگر ہدایت والے راہ نجات والے لوگ ویکھنے جے ایسے صابر لوگاں نو ویکھ لو حضرات دی وقار کن سوال پیدا کھندا وے صبر کرنا تے کیویں کرنا تے کدو کرنا وے آئیے مسلم شریف دی روایت پڑھن لگا وا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے پیغمبر علیہ السلام گھر وچوں نکلے نے میرے پیغمبر ایک قبر دے کولو گزر دے پینے ایک بڈھی جی مائی ہے تے اکھاں وچوں آنسو بہاندی پئی ہے روئی جا رہی ہے بڑا بڑا غم تے بڑا بڑا دکھ ہے اللہ اللہ تے میرے پیغمبر علیہ السلام کولو دی گزرن ڈے نے آقا فرماندے نے نی اما اتق اللہ کا بس
وصبری اتق اللہ وصبری اللہ کو ڈر جاتے صبر دا مذاکرہ کریا کرنا جدو میرے پیغمبر نے گل کیتی ہے اے بی بی دکھی ہے اے دا جوان پتر دنیا تو رخصت ہو گیا دنیا تو رخصت ہو گیا چلا گیا وے اللہ اے حال و بقال ہوئی پئیے اے تیاں پترہ والے بیٹھے ہونا اولاد دا غم ماں پیا کلو کدی برداشت نہیں جے خندہ اللہ دی قسم ماں باپ فدا کو جایا کر دنی اپنی اولاد تے اے جیڑی ممتا ماں دی کویا کر دیئے انج دی ممتا ہے ہی کوئی نہیں اپنی اولاد دے غم درہ سو پہ بخان دیئے اگو بول کر کے کہہ دیئے دکھا ویلے نو پتہ نہیں لگتا کرن والا گل کون ہے میرے نال کہہ لگی تیرا کو مریا کھندا پھر میں ویندی کہ تو صبر کیویں کرنا وے اوے میں صدقے جاوا کائنات دے لوگو اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے رحمت للعالمین پیغمبر نے میرے نبی دی سیرت نوٹ کر کے لے جاؤ رتبہ بھی اللہ ہی نہیں ویکھے اللہ نے شان بڑی دے چھڈی ہے عورت میرے نال کیویں دی گل بات پہ کر دیئے اللہ میرے پیغمبر دی سیرت دے وے میرے نبی نے صبر دا مظاہرہ کیتا وے میرے پیغمبر نے کچھ نہیں کیتا تے میرے پیغمبر اپنے گھر دا رخ کر دینے کر دیا کران دیا حضرات دی وقار عورت دا دکھ تھوڑا جیاں خلقہ کھویا وے کسے کہن والے نہیں آکھیا نہیں بی بی اللہ دے نبی نل تو کیویں دی گل کیتی ہے ہوتے اللہ دے پیغمبر سان اچھا مینوں تے نہیں پتہ لگا اللہ اللہ اے بڑی شرمندہ کوئی ہے تے شرمندگی نال چل دیا میرے پیغمبر دے گھر وچ آ گئی ہے آ کر کے کہندی سونیا محبوبہ ہاتھ بننے نے اللہ واسطے مینوں معاف کر دیو میں دوبارہ انج دیاں گستاخیاں نہیں کرا گی آقا فرماندے نے کوئی گل نہیں گل کی ہے اللہ فرمایا تسی صبر دی تلقین پہ کر دے سونیا نبیاں میں صبر کرنیا میری آقا فرماندے نے بی بی انما الصبر عند صدمت الاولا صبر او کھندے جڑا ابتدا ویلے کھوے نا رو رو کے بندیاں نو صبر تے آئی جایا کردا وے اللہ اکبر اللہ میری آقا فرماندے نے ابتدا ویلے صبر کیتا جائے او یارو میرے بزرگو بڑے بڑے غم بندیاں تے آ جاندے نے غم ویلے آکھیا کرو نا انا للہ و انا الیہ راجعون اللہ اللہ میرے نبی تے بھی بڑے بڑے غم آئے میرے پیغمبر تے بھی بڑیاں پریشانیاں آئیاں نے آئیے توجہ کیجئے نبی پاک علیہ السلام دی دکھا دی ایک داستان میں بھی سنا لگا وا پر میرے پیغمبر نے لوگاں نو صبر کر کے دکھلایا وے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام مسجد نبی دے اندر تشریف فرمانے اللہ اللہ میرے آقا صحابہ نو وعظ و نصیحت پہ کر دینے اچانک گھر وچوں پیغام آیا اللہ دے پیغمبر تہاڈا بیٹا حضرت ابراہیم رضی اللہ تعالی عنہ موت و حیات دی کشمکش اندر ہے اللہ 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 دے پیغمبر چھیتی نال گھر وچ تشریف لے کر کیا ابراہیم بڑا بیمار ہو گیا وے اور تیاں پترہ والے بیٹھے ہونا جان دے جی اللہ پاک نے میرے پیغمبر نے اولاد عطا کیتی ہے 4 بیٹیاں میرے پیغمبر دیا 3 بیٹے میرے پیغمبر نے اللہ پاک نے عطا کیتے نے ایک بیٹے دا نام حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دوسرے بیٹے دا نام حضرت قاسم رضی اللہ تعالی عنہ اور تیسرے بیٹے دا نام حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ حضرت ابراہیم 18 مہینیاں دے ہو گئے نے جدو میرے پیغمبر دی کنی آواز پہنچیے تے میرے پیغمبر کو برداشت نہ ہویا صحابہ کہنے اللہ دے پیغمبر اٹھ کے گھر دا رخ پہ کر دینے اسی ویکھیا اللہ دے پیغمبر نے ادھی کملی موڈے تے رکھی ادھی زمین تے سر دی نظر آندی پئی ہے اللہ میری آقا نو اپنی کملی مبارک صدیق کرنی بھی یاد نہیں رہی یار دکھ بندیاں نو توڑ دیا کر دینے دکھ
بندیا دے لک بھن کے رکھ دیا کردے نے اللہ اللہ تے میرے پیغمبر گھر دے اندر تشریف لے کر کے آئے نے میری آقا فرماندے نے لیاؤ میرے لال ابراہیم نو میرے پیغمبر علیہ السلام نے اپنی گودی دے اندر لینے اچانک میرے پیغمبر دے بیندیا حضرت ابراہیم دنیا تو رخصت ہو گئے نے تے میرے نبی دیاں اکھاں وچوں آنسو برس جاندے نے اللہ میری آنکھاں پڑھ دے انا للہ و انا الیہ راجعون اللہ اللہ ایک صحابی کہہ لگے اللہ دے پیغمبر ساری زندگی سانو صبر دیاں تلقیناں کرن والے ہو اج تواڈے تے دکھ آیا اولاد دا غم تواڈے کولوں برداشت نہیں ہویا اج تسی وی ٹہ پیو اج تواڈیاں اکھاں وچوں آنسو نکل گئے نے میری آقا فرماندے نے میرے صحابیو سنو پیغام نوٹ کر کے لے جاؤ اللہ اللہ اکھاں وچوں آنسو نکلن دی گل کوئی نہیں ہے تے رحمت دے آنسو ہویا کردے نے رونا پٹنا کرلانا چیخنا زبان وچوں جاہلیت والے جملے استعمال کرنا سینہ پٹنا بالا نو نوچنا عجیب طرح دیاں گلاں کرنیاں اج تیرے معاشرے دے اندر تساں ویکھے آوے حضرات دی وقار کو فوت ہو جاندا ہے اور عجیب طرح دیاں ماتم کر دیاں نے اور عجیب طرح دیاں وعدہ نکال دیاں نے میرے محترم بھائیو شریعت اسلامیہ نے اس چیز تو منع فرمایا وے آقا فرماندے نے تے رحمت دے آنسو ہویا کر دینے اے بندہ پورے جسم تے کنٹرول کر لیندا کائنات دل کو پر اکھاں وچوں نکلن والے کھنجواں تے بندیاں دا کنٹرول تے نہیں نہ ہوندا اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ بالصبر والصلاۃ فرمایا ایمان والیو صبر کریا کرو اور آؤ یارو دکھ تے بڑے بڑے انبیاء تے آئے نے نبیاں تے بڑے بڑے دکھ آئے نے پر ایک نبی دی دکھ دی داستان قرآن نے بھی بیان کیتی ہے میرا دل چاہتا ہے میں تیرے سامنے بیان کرانا حضرات دی وقار جننے دکھی آئے ہو ہر بندہ ٹینشن دا شکار ہے میں ایمان نال کہنا وا اللہ اللہ اگر خون تک تواڈی توجہ پوری نہیں ہوئی اگر تسی نہ جملے آتے اس وقت تے اللہ دے پیغمبر دے دکھ تے توجہ کرو گے تے انشاءاللہ صبر آ جائے گا اللہ اللہ ایک نبی اللہ دے قرآن نے نقشہ کھچیا وے فرمایا انا وجدناہ صابرا اللہ فرماتے نے میں رب نے حضرت ایوب علیہ السلام نو صابر پایا وے حضرت ایوب پیغمبر دیاں تعریفاں بیان کیتیاں نے شیطان نو گل چنگی نہ لگے شیطان کہہ لگا کائنات دیا ربا تو اپنے نبی حضرت ایوب دیاں بڑیاں تعریفاں بیان پیا کرنا وے حضرت ایوب پیغمبر نو اللہ پاک نے بڑا رتبہ عطا کیتا وے وقت دے نبی بھی سن وقت دے بادشاہ بھی سن وقت دے بڑے بڑے تاجر بھی سن اللہ پاک نے تیاں پتر بھی عطا کیتے نے مفسرین نے لکھیا وے اللہ پاک نے حضرت ایوب علیہ السلام نو 7 بیٹے تے 7 بیٹیاں عطا کیتیاں نے اللہ پاک نے حضرت ایوب پیغمبر نو اللہ مال ڈنگر بڑا عطا کیتا وے حویلی پری پئیے مال تے ڈنگر دے نال حویلی تے غدام بھرے پینے گندم دے نال اللہ اکبر چہل پہلے قبیلیاں اندر اللہ پاک نے گھر بھی سونا عطا کیتا بادشاہی بھی عطا کیتی ہے اللہ اکبر اللہ شیطان نو گل چنگی نہ لگے کہنے لگا اللہ سونیا اپنے پیغمبر حضرت ایوب علیہ السلام دیاں بڑیاں تعریفاں کرنا میں گل لے وے پتر لے
پھر ویکھا گا تیاں لے پھر ویکھا گا تیرا نبی کیویں صبر کردا وے مال ڈنگر کھو لے تے پھر پتہ لگے گا تیرا نبی کیویں صبر کردا وے اللہ اللہ بیماریاں وچ پا پھر پتہ لگے گا تیرا نبی کیویں صبر کردا وے میں شروع اندر آیا کریمہ پڑھیے اللہ پاک بندیاں نو کئی انداز نال آزمایا کردے نے کدی دکھا وچ پا کے کدی سکھا وچ پا کے کدی دولت دے کے کدی دولت چھین کے کدی بادشاہی دے کے کدی بادشاہی چھین کر کے حضرات دی وقار ہن اللہ دے پیغمبر سیدنا حضرت ایوب علیہ السلام تے آزمائشاں لگی ہے اللہ پاک دی طرف آزمائش آئی ہے کائنات دے لوگوں 7 بیٹے دنیا تو رخصت ہو گئے 7 دھیاں دنیا تو چلیاں گئیاں نے مکان دی چھت گریے اللہ اکبر اولاد دنیا تو رخصت ہو گئی ہے تسی اندازہ تے کرو نا رب دے پیغمبر تے کتنا بڑا غم تے دکھ ہے حضرت ایوب علیہ السلام پڑھتے نے انا للہ و انا الیہ راجعون اللہ جویں تو راضی ہوویں میں راضیا اللہ جویں تو خوش ہے ہوویں میں خوش ہاں حضرات دی وقار ذرا توجہ کرے اج غور کرے اج ذرا ایتھے ہی بس نہیں اللہ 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 حویلی دی چھت گریے مال تے ڈنگر ختم ہو جاندا وے حضرت ایوب پیغمبر پڑھتے نے انا للہ و انا الیہ راجعون حضرات دی وقار حضرت ایوب علیہ السلام نو اللہ اللہ انہاں دیاں 4 بیویاں نے اللہ اللہ حضرت ایوب علیہ السلام بیمار ہو جاندے نے اس قدر بیمار ہو گئے نے اندر بھی بیمار ہے تے باہر بھی بیمار ہے اللہ روحانی بھی بیمار نے تے جسمانی بھی بیمار نے اس قدر بیمار ہو گئے 4 پئی دی 4 پئی بن کے رہ گئے نے اپنی بیویاں نو اپنے قریب بلایا فرمایا میری او بیویو میرے کولو طلاق کا لے کے گھر چلیاں جاؤں نا میں تواڈے ہو سکدا کووے حق تے حقوق ادا نہ کر سکدا کووا 3 بیویاں نے طلاق لے لیاں نے یارو ایک بی بی رہ گئی ہے جدا نام بی بی رحمت ہے جان دے جے بی بی رحمت کون ہے حضرت یعقوب علیہ السلام دی پڑپوتی لگ دیئے نبیاں دی لڑی وچوے بی بی رحمت کہہ لگی اللہ والیو انہیں سال سکھا ویلے وقت گزارے آوے اللہ اللہ غم ویلے بھی تواڈا ساتھ نہیں چھڑنا تواڈے نال مرا گی تواڈے نال جیواں گی تواڈے نال روا گی کوئی گل نہیں کی کھویا آج مکان دی چھت گر گئی ہے کوئی گل نہیں کی کھویا آج مال ڈنگر ختم ہو گیا وے میریاں ماما پینا پردے دے اندر تشریف فرمانے مہنگائی دا دورہ وے ہر بندہ دکھی ہے ہر بندہ پریشان ہے حضرات دی وقار ماؤ پہنو کہتی ہیں جو کھندا وے تیرے خامد ایک دیاڑی لگ دیئے تے ایک نہیں لگ دے ایک ہفتہ لگ دا تے ایک ہفتہ نہیں لگ دا ایک مقینے تنخواہ آندی ہیں دوجے مقینے نہیں آندے اے نہ کھیا کر جدو دی تیرے گھر میں چاہیا او دو تے بس غمی غم نے دکھی دکھ نے میری یہ پہنے جنی کرنا اللہ نیک عورت او کھندیے جڑی صبر کر کے وقت گزار دیے اللہ اللہ بی بی رحمت کہنے لگی اللہ والیو غم نہ کرو پریشان نہ کوو عورتہ چھڑ دیاں نے تے چھڑ جان اگر تسی 4 پئی تے لیٹی ہو 4 پئی دے 4 پئی بنے پیجے مر سکنیاں پر گل سنو ایوب وفا کر کے دکھلاوا گے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا ذرا حضرات دی وقار پھر دکھا دائی خال 1 سال نہیں 2 سال نہیں 10 سال نہیں 18 سال تر سب بیتن ڈیا بھی دکھا دے اندر حضرت ایوب پیغمبر زبان وچ اللہ پاک دا ذکر کیتی جا رہے نے حضرت ایوب پیغمبر نے ایک دن گلاتے شکوانے کیتا ایتھے جناب والا اللہ اللہ 1 ہفتہ بندہ 4 پائی تے پہ جائے اللہ اللہ بندہ نے شکرہ بن جاندہ ہے بندہ بے صبری اختیار کر لگ جاندہ وے کر دیاں اور تاکیں دیاں نے اللہ اکبر اللہ تیرا کچھ نہیں رہ گیا اینج تے عجیب طرح دیاں گلہ میرے محترم بھائیو وے قدرت ایوب پیغمبر دا کس قدر صبر 18 سال دا عرصہ گزاریے اور پھر اس 18 سال دی اندر
علماء کرام تشریف فرمانے اللہ اللہ کیڑا دن ہے جڑا حضرت ایوب پیغمبر تے غم دا بن کے نہیں آیا بی بی رحمت نے پھر لوکاں دے برتن مانج مانج کر کے گزارا کیتا وے شام نو 2 روٹیاں لے کے اپنے سر دے سائیں کو لاندی حضرت ایوب پیغمبر دے ہاتھ بھی نہیں ہلدے پے بی بی رحمت انج کر کے روٹی دے لقمے پن پن کے منہ اندر داخل بھی کر دیے حضرت ایوب پیغمبر اشاریاں نمازاں پہ پڑھ دینے اشاریاں رب نال جناب والا گفتگو کر دے پینے ایک دن بی بی رحمت کہنے لگی اللہ والیو اینے سال گزر گئے اینے سال بیت گئے اللہ میرا دل کر دے ہر شام آن والی دے میں اندر انتظار پہ کرنیا اللہ پاک میرے ایوب نو شفا دے چھڑے گا اے ایوب پیغمبر رب دا دروازہ کھٹکھٹاؤ نا رب کہتا میرے دروازے تے آ کر کے منگو سوال کرو میں دیوا گا اللہ کرو سوال کرو رب شفا دے چھڑے حضرت ایوب پیغمبر فرما دینے نیند احمد کیا اک تھک گئی ہے کیا پریشان ہو گئی ہے اینے سال میں تندرستی دی اندر وقت گزارے آوے اللہ کی ہویا اللہ جے بیماریاں گئیاں نے کوئی گل نہیں میں راضی اللہ پاک دی رضا تے حضرات دی وقار آخر کار وقت گزردا گیا ایک دن بی بی رحمت بار کم کاج دی خاطر چلی گئی ہے رب دے پیغمبر حضرت ایوب پیغمبر دیاں کھڈل پیاں نے اور یارو میں ایتھے تانوں ایک پیغام دینا چاہنا وا پٹرول مہنگا کھوے تے اکھاں ڈل جاندیاں نے میں پیغام دینا چاہنا وا آئل مہنگا کھوے تے رات نوں نیندراں نہیں پیندیاں ایک دیہاڑی نہ لگے تے نیندراں نہیں پیندیاں میرے محترم بھائیو بزرگو اللہ اللہ اے تے اسیاں نے مہنگائی بڑی ہو گئی ہے فلانا حکمران انجدا فلانا انجدا فلانا انجدا فلانا انجدا انجدیاں گلاں کرنیاں اوے کدی مالک دے در تے آ کر کے ہاتھ وی چکے جے کہ کوئی نہ کدی مالک دے در تے آ کر کے کوکا ماریاں نے کہ کوئی نہ مینوں قسم پیدا کرنے والے رب دی صبح دا سورج بعد وچ نکلے گا اللہ پاک مہنگائی دا دور دورہ ختم کر چھڑے گا اے مہنگائی پتہ جی کیوں ہوئی ہے ساڑیاں کرتوتاں گندیاں ساڑے معاملات گندے ساڑا دماغ گندا ساڑی سوچ گندی ساڑا دل گندا اللہ جوان بیٹھے نے انٹرنیٹ تے پیکج لا لا کے اللہ جاندہ دی رات گزار دینے گندیاں تے کنجریاں ویکھ کے رحمت کٹا آوے برکت کیویں آئے نا اگر چاہتے ہو مہنگائی دا دور دورہ ختم ہو جائے اگر چاہتے ہو میرے بدرگوں بیماریاں مک جان مینوں قسم پیدا کرنے والے پروردگار دی دادی رب دا دروازہ کھٹکھٹایا کرو نا رب دے پیغمبر حضرت ایوب پیغمبر نے 18 سال دا عرصہ گزاریے 18 سال دے عرصے دے اندر حضرت ایوب پیغمبر نے ایک دن رب دا در نہیں چھڑیا ایتھے پریشانی بن جائے 1 سال بن جائے 10 سال بن جائے اولاد نہ کھوے بندہ رب نو چھڑ کے پھر غیرہ ول ٹر جاندا وے ایک پریشانی تے مہنگائی دی اے وی وجہ وے ساڈے ملک اندر شرک بڑا کھندا پیا وے بخر خار گل میں مکان لگا اینڈ والی جان لگا وا حضرات دی وقار توجہ رکھیا جے غور کریا جے ذرا رب دے پیغمبر حضرت ایوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے رب نال کالا ملائیاں نے اللہ دا قرآن فرمایا انی مسنی الضر وانت ارحم الراحمین ایک کائنات دیا ربا ایوب نے 18 سال درسہ گزاریا بیماری دے اندر اللہ میریاں بیماریاں تیرے اگے میرا دکھ تیرے اگے میری پریشانی تیرے اگے اللہ سونے تو رحم نہیں کرنا تے کون کرے گا اللہ تو شفا نہیں دے گا تے کون دے گا اللہ پتہ کی چلیا بیماری آئے پریشانی آئے تکلیف آئے رب دا دروازہ کھٹکھٹانا وے مالک دے در تے آ کر کے شفا دا سوال کرنا وے اللہ اللہ اینڈ تے میں تنوں پیغام دینا چاہنا وا اللہ پاک تے ہر روز آسمان دنیا تے آ جاندے نے اوے میرے بندے دکھی ہے تے میرے دروازے تے آ جا میں تیرا دکھ دور کر چھڈا گا اگر پریشان ہے آنا جو کچھ چاہنا میں دے چھڈا گا اللہ اکبر اللہ
اللہ کی کہہ رہے ہیں آج منگ لے جو کچھ چاہنا ہے، آج منگ لے جو کچھ چاہنا ہے، ہوئے تیرا رب ہاں، ہوئے تیرا رب ہاں، کیوں شرمنا ہے، اوے بھوکے غیرہ دے کیوں جانا ہے، پڑھو لا الہ۔ پوری تقریر جی میں تانوں تنگ نہیں کیتا، توحید دا جملہ ذرا سارے مل کے پڑھو، پڑھو لا الہ، پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ، ہوئے خالی غتیاں وے جھولی بر دیوا، ہوئے خالی غتیاں وے جھولی بر دیوا، ہوئے تینوں مالو اولاد تے زر دیوا، ہوئے تیری گھر مشکل حل کر دیوا، پڑھو لا الہ، سارے پڑھو، پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ۔ حضرات دیوکار گل مکن لگیے کسے پاسے لائیے، سیدنا حضرت ایوب علیہ السلام نے رب نو پکاریا، اللہ فرماتے نے میرا ایوب پیغمبر بس کر جا، بس کر جا، تیرا صبر میں رب نو بڑا پسند آ گیا وے، ہن ذرا صبر دا بدلہ چیک کریے، کائنات دلوں کو صبر دا بدلہ اللہ پاک نے دیتا وے، اللہ پاک نے 18 سال تو بعد بیماری دی شفا عطا کر چھڑیے، آج بندہ 1 سال بیمار ہوئے، بابا جی 5 سال منجی تے لیٹ جانا، اللہ بندہ نہ امید ہو جاندہ ہے، پتہ نہیں شفاوہ ملنیاں نے کہ نہیں ملنیاں۔ میرے محترم بھائیو، جیڑا رب بیماری وچ پا سکدا وے شفاوہ دا وی قادر ہے، اللہ پاک نے دوبارہ جوانیاں عطا کر دیتیاں نے، اللہ اکبر اللہ۔ حضرت ایوب پیغمبر شفا ملی ہے نا، اینج کر کے غسل کر کے سج دج کے تے نواں جوڑا پا کے تشریف فرمانے، اجے رحمت باری گئی ہے، اللہ پاک نے گھر بھی عطا کر دیتا ہے، اور جڑا گھر دا مکان دی چھت گر گئی ہے، چھتا لگ گئی نے صبر دے بدلے، اللہ پاک نے چہل پہل تے بنگلہ عطا کر چھڑے آوے، اللہ اکبر اللہ۔ حضرات دیوکار ایتھے بس کوئی نہیں، جڑی حویلی مال تے ڈنگر دے نال بھری ہوئی ہے، اللہ پاک نے حویلی بھی دے چھڈیے، مال ڈنگر بھی عطا کر چھڈنے، تے حضرت ایوب پیغمبر بیٹھے نے رحمت نو تے وے میرا ایوب 18 سال دا بیمار ہے، اللہ رحمت تے بار گئی ہے 2 روٹیاں دی خاطر، تے جدو شام نو رحمت گھر وچ آئیے تے ویکھیا گھر دا مکان ہی بدل گیا وے، گھر دی جگہ ہی بدل گئی ہے، تے حضرت ایوب پیغمبر سج دج کے جوانی تے عالم اندر تشریف فرمانے، تے رحمت نے ویکھیا تے رحمت دکھی ہوئی ہے، وہ جنہ دکھا دے غم گزارے خونا، تے جدو سکھاں دینے تے سکھا ویلے پھر خوشی دے بھی آنسوان دینے، تے بی بی رحمت نے ویکھیا اللہ اللہ پتہ کوئی نہیں میرا سر دا سائیں، اللہ پاک نے غلط بدل چھڑنے، تے ویکھ کے کہن دیئے وہ اللہ والیا ایتھے میرا سر دا سائیں بیٹھا سی، ایتھے میرا سر دا تاج بیٹھا ہویا سی، اللہ حضرت ایوب کہنے نہیں رحمت میں ہی تیرا ایوبا، میں ہی تیرا سرتاجا، اللہ اکبر، تے رحمت دیا اکھاں وچوں آنسو برس جاندے نے، تے بی بی رحمت کہندی اللہ والیو دکھی بندیاں نو مذاق نہیں کری دے، انج نہ کرو صبح ایتھے میں بٹھا کے گئی سا، تے حضرت ایوب پیغمبر نے بی بی رحمت تے دامن نو پکڑ کر کے ہلایا تے جھنجھوڑیا، اللہ فرمایا نی رحمت غور تے کرنا میں ہی تیرا ایوبا، میں ہی تیرا ایوبا، اللہ اللہ، تے بی بی رحمت دیاں اکھاں وچوں آنسو نکل جاندے نے، اللہ رحمت نے صبر کیتا ہے، میریاں ماواں بہناں واسطے بہترین واقعہ وے، دکھ آ جاندے نے گھراں وچ، کدی دکھ آندے نے کدی سکھ آ جاندے نے، اللہ دکھا ویرے انج صبر کریا کرو، اللہ تے صبر دا بدلہ اللہ پاک
پاک رحمت دی طرح عطا کرے گا۔ تے رحمت نے ایک گل کیتی ہے، کہنے لگی ایوب پیغمبر اللہ نے حویلی دے چھڑیے، مال دے چھڑیے، رزق دے چھڑیے، شفا دے چھڑیے، گل وے ایس حویلی دے اندر ایس بنگلے دے اندر 7 بیٹے تے 7 بیٹیاں سن۔ اللہ اللہ رونق ختم ہو گئی ہے، اللہ کو اولاد چاہیے۔ کائنات دے لوگ کو بندے کو بنگلہ ہوئے، جائیداد ہوئے، پراپرٹی ہوئے، بینک بیلنس ہوئے، اگر گھر وچ کھیڈن والی اولاد نظر نہ آندی ہوئے، اللہ جاندا گھر بھی وڑ وڑ کے کھاندا وے۔ تے رحمت کہن لگی اللہ والے ترس گئیا، اللہ والے ترس گئیا پترا دی شکل ویکھن تے۔ اولاداں والے بیٹھی ہونا، اولاد ٹر جے بڑا بڑا کام ہویا کردا وے۔ نہ پریشان ہویا کرو، اگر اس مجمع کے اندر کسے دا بیٹا ٹر گیا وے، کسے دی بیٹی ٹر گئی ہے، پریشان نہ ہویا کرو، اللہ صبر دے بدلے اور بھی عطا کرن تے قادر ہے۔ اللہ اللہ تے حضرت ایوب پیغمبر فرماندے نے کائنات دے ربا رحمت کہندی اولاد چاہیے، اللہ اولاد چاہیے۔ اللہ پاک حضرت ایوب پیغمبر دا صبر ایڈا پسند آیا، دعا کرنا التجا کرنا ایڈا پسند آیا وے۔ اللہ فرمانے نے صبر دا بدلہ وَوَهَبْنَا لَهُ أَهْلَهُ وَمِثْلَكُمْ مَعَكُمْ رَحْمَةً مِنَّا وَذِكْرَىٰ لِأُولِي الْأَلْبَابِ۔ فرمائیو پیغمبر رحمت تہاڈا صبر کرنا میں رب نو ایڈا پسند آیا وے۔ اور 7 پتر اللہ پاک نے لینے، 7 دھیاں لیاں نے۔ اللہ فرمانے نے چاہو نا 7 پتر بھی دیتے نے، 7 دھیاں بھی دیتیاں نے۔ اگے قرآن دے مقام تے ذرا توجہ کرے آجے، فرمایا وَمِثْلَهُ مَعَكُمْ رَحْمَةً مِنَّا۔ اللہ پاک نے اے دی مثل صبر دے بدلے کائنات دے رب نے 14 بیٹے تے 14 بیٹیاں عطا کر چھڑیاں نے۔ ایک ہوئی تیویرو اللہ دا قرآن بیان کر رہا ہے۔ قال اللہ تبارک و تعالی فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ کے دعا ہے اللہ پاک سانو صبر کرنے دی توفیق عطا فرمائے۔